آج دے اس دور دے اندر رافضیت بڑی عام ہوندی جا رہی، شاید ساڈی قوم دے رہنما اس چیز نو محسوس کر رہے یا نہیں کر رہے، اور اودیاں دو وجوہات نے بہت بڑیاں۔ پہلی وجہ ہے کہ ساڈی محفلاں دا سارا انتظام یہ تفصیلی منافق فرقے دے ہاتھ وچ، اور رافضیاں دے انداز تے حضرت علی المرتضیٰ دا ذکر کر دین، اہل بیت دا ذکر کر دین، اور لوگاں نو یہ سکھایا جا رہا ہے، عوام اہل سنت دے ذہناں دے اندر یہ چیز بٹھائی جا رہی، یہ زہر پریا جا رہا ہے کہ ابو بکر عمر عثمان دی محبت کوئی ضروری نہیں، لیکن حضرت علی دی محبت بڑی ضروری ہے ایمان واسطے۔ ابو بکر عمر عثمان دا ذکر عبادت نہیں، لیکن حضرت علی دا ذکر عبادت ہے۔ جدو قوم نو اس انداز نہ تسی ذکر اہل بیت سناؤ گے رافضیاں دے انداز دے نال، تے قوم کدھر جائے گی؟ قوم تے غرق ہو گئی۔ جڑا تفصیلی ہو گیا اس انداز نہ لوگ تفصیلی ہو رہے ہیں، جدو تفصیلی بندہ ہو گیا سمجھو رافضی بن گیا۔ اگر وہ خود کٹر رافضی نہیں تو دی آنے والی نسل پکی رافضی ہو جائے گی۔ سب تو بڑا اے سبب ہے لوگاں دے عوام اہل سنت دے رافضیت دی طرف مائل ہونے دا، اے سبب ہے لوگ بڑی تیزی نہ رافضی ہو رہے ہیں کہ ساڑیاں محفلان دے اندر رافضیاں دے انداز تے ذکر اہل بیت ہو رہے ہیں۔ تو لہذا ضروری ہے کہ جتنے ہر محفل دے اندر علی المرتضیٰ شیر خدا دا ذکر ہوندہ ہے، اوتھے ابو بکر صدیق دا بھی ذکر ہوئے، آپ دی افضلیت بیان ہوئے، آپ دی شان و عظمت بیان ہوئے، اہل سنت دے انداز سے صحابہ دا ذکر ہوئے، اہل سنت دے انداز سے اہل بیت دا ذکر ہوئے، اور لوگاں نو دسیا جائے کہ نہ ابو بکر صدیق دی محبت تو بغیر گزارا ہے، نہ علی المرتضیٰ دی محبت تو بغیر گزارا ہے، نہ ابو بکر صدیق دی محبت تو بغیر ایمان مکمل ہوندہ ہے، نہ حضرت علی دی محبت تو بغیر ایمان مکمل ہوندہ ہے۔ لوگاں نو اہل سنت دے انداز تے اہل بیت اور صحابہ دا ذکر سکھایا جائے اور سنایا جائے۔ رافضیت عام ہونے دی دوسری بڑی وجہ کی ہے، وہ دے ذمہ دار خود ساڑھے خطیب حضرات نے، مقررین حضرات نے، کہ اگر ابو بکر صدیق دی شان بیان کرن گے اوہی واقعات بار بار دہرائے جان گے، اس طرح غار دے اندر گئے، اس طرح سب نے ڈسیا، اس طرح نبی علیہ السلام نے لعاب دہان لگایا، اس طرح ابو بکر صدیق نے اپنا مال پیش کر دیتا۔ اگر فاروق اعظم دا دن آ گیا ہے وہی قصہ آپ دے ایمان لانے والا واقعہ سنا دیں گے، عثمان غنی دا دیہڑا آ گیا ہے وہی جناب آپ نے جڑی اسلام دی خدمت کی تھی او دے واقعہ سنا دیں گے بس۔ جبکہ وقت ہے کہ جڑے اعتراض نے ابو بکر صدیق تے عمر فاروق عثمان غنی تے رافضیاں دے، وہ عوام دے سامنے بار بار انہاں نو کھول کے بیان کیتا جائے، او دا جواب دیتا جائے، عوام دے ذہن چیز بٹھائی جائے۔ بالخصوص باغ فدق نو ہتھیار بنایا رافضیاں نے، باغ فدق نو بہت زیادہ استعمال کر دیں۔ ساڑھے ہر خطیب نو چاہیے کہ باغ فدق دے مسئلے سمجھے اور عوام دے اندر بیان کرے اور دسے کہ باغ فدق دے مسئلے دی حقیقت کی ہے۔ لہٰذا اگر اسی اپنی عوام نو رافضیت تو بچانا چاہنے ہیں تو سانو اے دونوں خرابیاں دور کرنیاں پین گیاں۔ ایک اپنی محفلان دا کنٹرول سنی مستند معتبر عالم دین دے ہاتھ میں دینا پوے گا، اور محفلان دے اندر صحابہ دا اہل بیت دا ذکر اہل سنت دے انداز تے کرنا پوے گا، خطیب نو نقیب نو نعت خان نو پابند کرنا پوے گا کہ اہل سنت دے انداز تے ذکر ہوئے گا، رافضیاں دے انداز تے ذکر نہیں ہوئے گا۔ اور دوسرا ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی تے جڑے اعتراض نے روافض دے انہاں نو عوام دے سامنے خود کھول کے بیان کرنا پوے گا، مسئلہ فدق نو خود سکھنا پوے گا، سمجھنا پوے گا، عوام نو سمجھانا پوے گا، ورنہ پھر عوام نو رافضیت دے اس گمراہی اور فتنہ تو بچانا بہت مشکل ہے۔